تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تو امتی نبی دا ہے بابل بلے تو امتی نبی دا ہے بابل بلے اچھی شان تیری باقی سارے تھلے اہلاً و سہلاً مرحبا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ قرآن جو سینے نال لا گئے رب دی قسم ساری دنیا تے چھا گئے دنیا تے چھا گئے عزتاں بلندیاں عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ وفا کرسی اللہ معیشت ثقافت ہے قرآن دسدا انداز سیاست ہے قرآن دسدا قرآن دی سفارش رہا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ قرآن والے نو اعزاز کی دیتا جائے گا اللہ تعالیٰ فرمانگے اگے بڑھ جاتا کاری قرآن پڑھتا جکاری سیڑھی بلندیاں دی چڑھ جا جکاری اگے بڑھتا جکاری قرآن پڑھتا جکاری سیڑھی بلندیاں دی چڑھ دا جکاری شاہی مراتب عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ وفا کرسی اللہ حق وعد رب دے نہ شک دی گنجائش جنتاں چ ملنی سانو رہائش جنتاں چ ملنی سانو رہائش ہمیشہ لئی اپنی رضا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا